کریم فرما دے میں ایمانداراں نال ایک سودا کیتا اشترا توجہ کرے گا اشترا من المؤمنین انفسهم میں سودا کیتا ایمانداراں دے نال اشترا خرید کیتا انہاں کولوں کیڑی چیز اللہ خرید کیتی ہے اللہ کریم فرما دے انفسهم و اموالهم پہلے نمبر تے میں ایمانداراں کولوں انہاں دیاں جاناں خرید چکیتیاں تے دوجے نمبر تے و اموالهم تے انہاں دے مال وی میں اللہ نے انہاں کولوں خرید کر لین قرآن مجید دے لفظ ویکھو اللہ کریم فرما دے ان اللہ اشترى من المؤمنین انفسهم